جميع الانبیاء جميع المؤمنین جميع المؤمنات جميع المسلمین جميع المسلمات جو مسلمان ہیں جو ہوں گے جو ہوگے تمام کے بارگاہ پیش کرتے ہیں آمین اللہ تیرا کرم ہے چند ساتھ تو اپنے اس نیک بندے نیک نبی پاک صلی اللہ علیہ وسلم کے اصحاب رضی اللہ تعالیٰ عنہ ایمان کا حاضری کو آمین اللہ ساری بات آمین اللہ پاک آدھی ساری بلد بلاد یوگی کے تو سٹے نہ رویا آمین اللہ پاک انہاں کے ہر خالق کے رزق دے اوپر آمین اللہ پاک انہاں دے خدا دی مغفرت فرمائی آمین خدا کی کرم جنت دے باغاں جو باغ فرمائی اللہ پاک اس اصحاب رضی اللہ تعالیٰ نے سکے جتنے بھی روز احباب حاضر ہے تمام دے اجدادی کو تمام دے حال کے رحم فرمائی تمام دے رزق طیبت برکتہ عطا فرمائی یا اللہ پاک سانو بار بار اتے آن دی توفیق عطا فرمائی یا اللہ پاک انہاں دی حال اولاد نو خیر فرمائی یا اللہ پاک انہاں دی حال اولاد نو ملک صاحب دی حال اولاد نو انہاں دے نقش قدم دے چلن دی توفیق عطا فرمائی ہمارا سفر نال شہر خاموشاں بولا جے تسی جان دیو کھا محل چ رہ لو کھا جھونپڑی چ رہ لو اخیر سفر ادھر دا اخیر جا سب دا سفر ادھر دا اے شہر خاموشاں جڑا ہے نزدیک جتنے بھی ایتھے بچے بوڑھے جوان جو کوئی بھی مدفون انہاں دے واسطے صدقے دل نال دعا فرماؤ یا اللہ پاک انہاں دی قبراں نو منور فرمائے انہاں دی قبراں نو جنت دے باغاں جو باغ بنائی یا اللہ پاک اج نہیں تے کل ساڈی بھی تیاری ساڈا بھی سفر ادھر یا اللہ پاک ساڈے واسطے بھی کوئی نہ کوئی لوگ ایسے اسی چھڑ کے جائیے جڑے ساڈے واسطے دعا کرنا یا اللہ پاک کرم فرما دی ساڈیاں دعاواں اپنی بارگاہ وچ قبول فرمائی کرم فرمائی یا اللہ پاک سانو تکبر تو اور بے ادبی تو محفوظ رکھی یا اللہ پاک تکبر اور بے ادبی تو محفوظ رکھی یا اللہ پاک سانو بے ادباں دے سایہ بھی نصیب نہ کری متکبر لوگاں دے یا اللہ پاک سانو لاگے بیٹھ دی بھی توفیق نہ دے سانو نیک پاک باز لوگاں دے کول بیٹھ دی انہاں دے نال یا اللہ پاک زندگی گزارن دی توفیق عطا فرمائی یا اللہ پاک کرم فرما یا اللہ پاک یا اللہ پاک تمام بیماراں نو شفائے کاملہ عطا فرمائی یا اللہ پاک تمام بیماراں نو شفائے کاملہ عطا فرمائی تیرے خزانے وچ کوئی کمی نہیں پاک صاحب کافی عرصے تو علی لاسنا خان رسول صلی اللہ علیہ وسلم یا اللہ پاک انہوں شفا عطا فرمائی ملک صاحب دی ہمشیرہ بیمار ہے یا اللہ پاک کرم کر کے تینوں واسطہ یا اللہ پاک نبی پاک دی آل پاک دا حضرت بی بی خاتون جنت فاطمہ زہرا دا واسطہ انہوں نے شفائے کاملہ عطا فرمائی انہوں دی والدہ صاحب بیمار ہے یا اللہ پاک انہوں نے شفائے کاملہ عطا فرمائی یا اللہ پاک جڑے دوست جو بھی دل دی نیک تمنا لے کے آئے تمام دی نیک تمنا اپنی بارگاہ قبول فرمائی یا اللہ کرم فرمائی یا اللہ تو کرم فرما ملک محی الدین صاحب یا اللہ پاک 12 روزہ پروگرام میلاد چوک چھندے انہاں وچ بڑا بڑھ چڑھ کے حصہ لیندے اس کمیٹی دے یا اللہ پاک کے بڑے اچھے تے بہت پیارے رکن ہیں یا اللہ پاک تا دیر انہاں نو اس کمیٹی دی خدمت کرنی توفیق عطا فرما یا اللہ پاک میلاد چوک دی حفاظت فرمائی میلاد چوک وال یا اللہ پاک نظر بد جنہاں دی ہوے یا اللہ پاک انہاں دی نظر بد نو دور فرمائی یا اللہ پاک انہاں دے شر تو محفوظ رکھی یا اللہ پاک 66واں پروگرام اس سال تیرے حبیب صلی اللہ علیہ وسلم دا میلاد پاک دا پروگرام بڑے پر امن تے بہت اچھے پروگرام ہوئے یا اللہ پاک قبول فرمائی آئندہ بھی یا اللہ پاک کو پروگرام تا قیامت جاری ہو ساری رہے یا اللہ پاک ساری دعا قبول فرمائی یا اللہ پاک رانا صاحب دی جو بھی دلی خواہشات پوریاں فرمائی یا اللہ پاک انہاں دی جو دلی خواہشات دی امراداں تو ہی بہتر جاننا ہر بندے دی امراض نو تو بہتر جاننا یا اللہ پاک اس تو بعد اس علاقے اصحاب کرام یا اللہ پاک کرم فرمایا انہاں تے کرم فرما دی حضرت شاہ صاحب دے سامنے میں کی عرض کرنی شاہ صاحب اگر سید بادشاہ کہ کچھ دعا فرماؤ سید بادشاہ دی کیا بات ہے سبحان اللہ ساڑھے واسطے جا کر دعا فرماؤ اللہم اللہم آمین اللہم آمین سب دوستانوں یا اس پاک مزار دی حاضری مبارک ہوئے اور انشاءاللہ میلاد پاک دا پروگرام جاری ساری دعا کرو اس طرح جاری ساری رہے انشاءاللہ جاری رہے گا اللہ دے فضل